تو سائیں لجپال حضور قبلہ یوسف المشائخ رحمت اللہ علیہ فرمایا کردے سن کہ آسی تینوں ویکھ کے مینوں بڑی خوشی ہوندی ہے تے میں اے جڑا بوٹا لگایا ہے نا کہ اللہ نے اس بوٹے نو پھل عطا فرما دیتا ہے۔ اور میرے استاد محترم فرماندے نے کہ جدوں میں اپنے شاگرداں نوں ویکھدا نا تے مینوں وہی آساں امیداں لگ جاندیاں نے جڑے سائیاں نے بوٹے لگائے سن تے پھر جڑے اگے میں لگائے نے او اج میں انہاں نوں ویکھدا نا کہ تر و تازہ نے انہاں دے پھل تے مینوں بڑی خوشی ہوندی ہے۔ اور لہٰذا وہ جڑا باغ میرے سائیاں حضور قبلہ تاجدار چورا شریف رحمت اللہ علیہ نے لگایا کہ اسے باغ دی کیاریاں دے پھل نے سارے، اور انشاءاللہ یہ فیضان چوراہی قیامت تک انشاءاللہ اسی طرح نسل در نسل چلتا رہے گا۔ ساڈا ہمیشہ تو یہی پیغام رہا ہے کہ پیغام عشق و محبت ساری کائنات و سارے جہان دے اندر حضور دے عشق دا، حضور دے محبت دی لہر لوکاں دے دلاں دے اندر حضور دی محبت دی شمع جلانا۔ اللہ کرے یہ بوٹے صدا شاد و باد رہن اور میرے سائیاں حضور کی بلا تاجدار چورا شریف دا فیضان ہمیشہ سلامت رہے۔ الفاظ نہیں، میرے نبی نے فرمایا اچھا تیرا نبی کون ہے؟ تے کہنے لگا تینوں کی دساں میرا نبی کیڑا ک سونا ہے۔ تے انہیں جدو میرے نبی دے سامنے کھلو کے میرے نبی دی سیرت تے صورت سنائی نا، میرے کل تے الفاظ نہیں، میں کسی عاشق رسول کو الفاظ اتارے لے کے تو ہنو عرض کر دے، میں بولو گے سبحان اللہ دے۔ حضرت غلام رسول عالمپوری رحمت اللہ علیہ نے بڑا سونا جا ادھر رنگ پیش فرمایا۔ تے پینڈو میرے نبی والوے کے کہن لگا کی دسائیوں دے داندو موتیاں دیاں، میرے نبی دی صورت سیرت دا نقشہ پیا سنا دے، کہندا تینوں کی دسائیوں دے داندو موتیاں دیاں، لڑیاں او دے راواں وچ ہوراں کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری، دلاں نوں انج کٹ دی جیویں کٹاری، جگر دل بندوں مئی آمنہ دا تے بابل ہے او پیاری فاطمہ دا۔ فرمان لگے زلیخا او سنو جے ویکھ لیندی، کدے پیچھے نہ یوسف شامی دے پیندی، مدینے شہر وچ رہن والا خدا دے عرش تے جا بین والا۔ میرے نبی نے جڑے ویلے سنیا، میرے نبی نے فرمایا پینڈوا جس نبی دے کلمے پڑھدا ہے او نبی کوئی اور نہیں، او میں ہی تیرا نبی آؤں۔ جڑے ویلے پینڈو نے سنیا میرے نبی دے قدم پھڑ لے، ہاتھ جوڑ کے عرض کردا ہے کملی والے معافی دے دے، میں تیرا تنوں اٹھ اٹھ کے رب کولوں دعاواں کردا رہیا ہاں، یا اللہ جس نبی دا کلمہ پڑھایا اس نبی دا ایک میری دیدار کرا دے۔ کملی والے آیا جو دیدار کر لیا ہے، سونیا تیری گستاخی کر بیٹھا ہوں۔ میرے نبی نے قدمہ تو اٹھا کے سینے لگا لیا، میرے نبی نے فرمایا پینڈوا رونا، میں قدمہ چ نہیں بٹھانے آیا، میں تے قدمہ بچ بین والے انہوں کعبے دی چھت تے چڑھانے آیا۔ پینڈو بھی میرے نبی دا کلمہ پڑھدا نالے شانہ بیان کردہ ہے، تے نالے میرا وجدان کہندا ہوئے گا کوئی عربی سلطان آیا، کوئی عربی سلطان آیا، نیویاں اچھیاں دے سونا فرق مٹانا آیا، اے نیویاں اچھیاں دے سونا فرق
نبی دیاں نعتاں پڑھدے کہندے نے کوئی مثل نہ ڈھولن دی او کوئی مثل نہ ڈھولن دی او کوئی مثل نہ ڈھولن دی اے چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی اے چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی سارے ایک باری پڑھ لو کوئی مثل نہ ڈھولن دی ایسے مٹھی مٹھی رحمتاں والی بارش دے وچے آگے سارے ایک باری نبی دی نعت پڑھ جاؤ اے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں گنبد خضرا دا بوسا لے کے عرض کرن کملی والے اکھی بے کے آئی تیرے غلام عجبی راما چ بیٹھ کے تیریاں راما پہ اڈیک دینے ہاتھ چکے ایک باری نبی دی نعت پڑھ لو کوئی مثل نہ ڈھولن دیو کوئی مثل نہ ڈھولن دی چپ کر میرے علی اتھے جا نہیں بولن دی اے چپ کر میرے علی اتھے جا نہیں بولن